جے کر علی عام بندہ ہوندا، رب نوں کعبے جماون دی کیہی لوڑ ہا؟ جناب چوہدری ارقم گوندل صاحب، پیر احتشام شاہ صاحب، چوہدری ساقی تارڑ ذیلدار صاحب، حاجی محمد حیات بھٹی صاحب، کجھ سوچ۔ جے کر علی عام بندہ ہوندا، رب نوں کعبے جماون دی کیہی لوڑ ہا؟ ہوندا عام صحابی تاں ہجرت دی شب بسترے تے سماون دی۔ سجرا صاحب، جے نہ دسنی ہوندی عظمت بھرا دی تاں وت ہتھ بھرا دا نپ کے وکھاون دی کیہی لوڑ ہا؟ جے علی دا نہ جگ تے کوئی دشمن ہوندا، رب نوں دوزخ بناون دی کیہی لوڑ ہا؟ جی سجرا صاحب مہربانی۔ دوہڑے دو چار در صاحب دے۔ بھئی بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی ہے ڈنگ خلق دے نال گزارے۔ جایا صاحب، لقمان دے پتر وی بچ نہیں سکدے جداں سد تقدیر چا مارے۔ انج جیویے درد جے مر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ ہک دیہاڑے در صاحب دوہڑا لکھدے پئے ہن تے میں قدرتی نال بیٹھا۔ کوئی انہاں فقرہ ایسے لکھے نا، میں آکھیا، مہر جی، اللہ خیر کرے، ایڈے ہارڈ ہو گئے ہو۔ انہاں لکھیا، میرے بخت تے تاج ویراگ ہنڈا کے ابدا غیر معیاری آنا ایں۔ چوہدری ارقم صاحب، چوہدری ساقی تارڑ ذیلدار صاحب، گوندل صاحب شکریہ، مہر غلام محمد در صاحب دے بیسٹ دوست، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے۔ میرے بخت تے تاج ویراگ ہنڈا کے ودا غیر معیاری آنا ایں۔ نالے دینا ایں ناں بے روپیے دا، اتوں درد مداری آنا ایں۔ منگاں، راجہ مظہر ملائی نمبردار صاحب، راجہ ندیم جنجوعہ صاحب، منگاں جدن وی بھیک زیارت دی، افسوس بھکاری آنا ایں۔ او میرا کل تائیں خود درباری رہ کے اج میں درباری آنا ایں۔ چوہدری عبدالرحمن میکن صاحب، شکریہ، جنجوعہ صاحب مہربانی۔ واجد اعوان، تیری اکھ نہیں کھلدی تے میری اکھ نہیں لگدی، سارا درد بارات دا فرق اے۔ شکریہ ملک صدام حسین نتھوکا صاحب، ملک مطیع الرحمن اعوان، میگھے اڑے والے اعوان، شکریہ، بہت مہربانی۔ تیری، واجد میں تینوں پیا آہنا، تیری اکھ نہیں کھلدی تے میری اکھ نہیں لگدی، سارا درد بارات دا فرق اے۔ تون رب دے رنگ ہن جایا، میں محض غریب ہاں، میرا چن دینہہ رات دا فرق اے۔ تے تیرا ہتھ چمدن، شکریہ ملک صدام نتھوکا صاحب، تیرا ہتھ چمدن سجرا صاحب، میرا ہتھ نہیں لیندے، لڑھ گئی اوقات دا فرق اے۔ ملک احمد خان جوئیہ صاحب شکریہ۔ ہس انج تاں دوئیں انسان برابر، ہائے ہائے حالات دا فرق اے۔ شکریہ جناب رائے فراز کلیار صاحب۔ بسم اللہ بھائی چوہدری رستم جایا صاحب۔ بسم اللہ جی۔ نتھوکا صاحب، جایا صاحب دا حکم، در صاحب دا کلام۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے۔ لطیف گورایا کدائیں سندو میں۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے۔ میرے پیار دی بکل اچ مخلص بن کے پل پل میخانہ ٹردا اے۔ عبدالرحمن قیوم، توں من نہ من، پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا اے۔ میں نبض آں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردا اے۔ حاجی محمد حیات بھٹی صاحب، جیندا ہتھ نپیا اے، اسے ہتھ کیتا اے، ماراں کھادیاں ہن اعتبار اچ۔ سن کملا سمجھ کے ساری زندگی رہیا ہر کوئی لٹن دے آر اچ۔ رہ درد ویراگاں نال پیویندے، ارقم گوندل صاحب، رہ درد ویراگاں نال پیویندے، کھنڈ سجن ملا کے زہر اچ۔ نہیں آکھ سکیندا اے گھر اپنا اے، سجناں دے وسدے شہر اچ۔ ملک صدام، نہیں، میں ہک دوہڑا راتی در صاحب دا آپ لکھیا ہے، کلام انہاں دا ہے۔ کلام انہاں دا ہی ہے، لیکن میں قدرتی سنیا تے میں لکھ لیا۔ تے اے میں گورایو تہاڈی نذر پیا کرینا۔ مہر غلام محمد، ساری زندگی توں بھائیوال دے ناں دے اساں گاوݨ گاندیاں رہݨا ہے۔ چوہدری ارقم گوندل صاحب، چوٹ دھیرا، ملک صدام حسین نتھوکا صاحب شکریہ، خصوصی شفقت گوندل صاحب خصوصاً۔ ساری زندگی توں بھائیوال دے ناں دے اساں گاوݨ گاندیاں رہݨا ہے۔ جایا نالے لوڑ سمجھ کے ہر ہک وعدہ ہس ہس کے ساہندیاں رہݨا ہے۔ راجہ مدن مولائی نمبردار۔ بزرگو، تے تیرا درد دوارا کوئی نہیں چھڈݨا۔ آیا گرایا۔ تیرا درد دوارا کوئی نہیں چھڈݨا، بھاویں ٹھوکراں کھاندیاں رہݨا ہے۔ ارقم گوندل، صدام توں نت پیا جھݨکاں نال اٹھا، اساں مڑ وی آندیاں رہݨا ہے۔ تے ہائے، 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 ہائے۔ نہیں، نہیں۔ غلام محمد لگے رانی میلے زندگی دے، روی یار آباد حویلی۔ اے تاں شام کدائیں بیٹھو میں۔ مہر غلام محمد دار صاحب دے نور چشم، میرے نہایت ہی محترم۔ لگے رانی میلے سنگتاں دے، روی یار آباد حویلی۔ گوندل صاحب شکریہ۔ تے ساری زندگی یار منیندا وتیں بختاں دی رت البیلی۔ اے تاں شام میں وی رب تے تہاڈے آسرے تے، میں وی رب تے تہاڈے آسرے تے، بیڑی آس دی وطنا ٹھیلی۔ اے تاں شام چس تاں اے سارا جگ پیا آکھے، شاباش اے درد دا بیلی۔ اور انج سنگت نبھائیں سارا جگ پیا آکھے، شاباش اے درد دا بیلی۔ تے ہائے، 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 ہائے۔ جداں او بندے تیری سک نہیں رکھدے، توں وی درد ٹکانے لگ ونج۔ جداں او بندے تیری سک نہیں رکھدے، توں وی درد ٹکانے لگ ونج۔ جتھے پتل تے سونا ہک بھا وکدا ہے، او نگری چھوڑ کے وگ ونج۔ تے اکھیں ویہدیاں مت پامال ہو جاوی، لائی مانگویں سنگت دی پگ ونج۔ کل روون نالوں بہتر ہے ہو ویلے نال الگ ونج۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں۔ جی ملک متی اعوان صاحب، میگھیاڑے والا اعوان۔ جے درد دے درد ونڈا نہ سکدا۔ اے دوہڑا میرا پتر وچ موجود ہے، میاں گلزار حسین قریشی، اللہ دی زندگی کرے۔ اینوں وی اس چاچے دا بڑا دوہڑا پسند ہے۔ جے درد دے درد ونڈا سکدا، آ درد دے درد ودھا ونج۔ ہجھ میل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لا ونج۔ راہ فریاد چوہدری ارقم گوندل صاحب، ملک صدام، سجناں دے درد وگانے ہوندن، آ درد دے گل اچ پا ونج۔ اکا درد نوں درد دی تھوڑ نہ رہے، انج درداں نال رجا ونج۔ ملک متی اعوان صاحب مہربانی، حوصلہ افزائی تے شکریہ جی، بہت مہربانی۔